کلمے دے راز نیارے نے پڑھو اس کلمے دے راز جنہ کلمہ پڑھے ہاتھ کھڑے کرو ذرا میں نے پتہ لگا اپنی بڑی علم یہ کہا چکو وہ کڑی گرجیوں لے آندھی چکو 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 آج چکو ماشاءاللہ نبی انہی جنہی کلمے دی گواہی پائی انہی اچھی آواز کھولنی تاکہ کلمہ بلند ہوئے اس کلمے دے راز میں آرے میں اس ڈب دے بیڑے تارے نے پڑھو اس ڈب دے بیڑے سانو دسیا نبی پیارے نے پڑھ لا الہ حق لا جدوں آخری ہومن شاء اللہ پڑھا لا الہ اللہ سونیا انہوں سیال کوٹیاں نو لکھ لاؤ کوئی کعبے دا امام ہے 40 سال مسجد نبی دا امام روے موبائل نیچے رکھو 40 سال مسجد نبی دا امام روے کعبے دا امام روے پر لوگو انہوں نے اپنی امامت تے کوئی مان نہیں وہی یہ جملہ کہندے ہیں جدوں آخری ہون سائے اللہ پڑھا لا حضرت موسیٰ نبی بھی بیان والے حضرت یوسف نبی بھی شان والے نبیان دے وعد کون ہو سکتا ہے اسی نبیان دے قدمان دی خاک ورگے بھی نہیں آنے نے توفانی مسلمن وعلحقنی بسوالہین جدو آخری ہون سال اللہ پڑھا لا قسم سے اسلام 1500 سال بعد بھی اپنا وجود لے کے کھڑا 1500 سال ہر عمارت دے اندر کسی دی محنت اگر کوئی کہے کہ صحابہ کا مقام ہی کچھ نہیں تو اس ٹائم آل بیت کی عمر بیان کریں جس ٹائم صحابہ نے مصطفیٰ کا ساتھ دیا آل محمد کی عمر اس ٹائم سیدہ فاطمہ تو زہرا پاک ابھی شادی نہیں ہوئی مولا علی پاک کی عمر 8 سال حضور کے اعلان نبوت ٹھیک 8 تے 13 کنے ہوندے نے 8 تے 13 21 جب مولا علی پاک کے والد دنیا سے گئے مولا علی پاک کی عمر اس ٹائم 21 سال اور وہ ہجرت کا 13واں سال آپ صلی اللہ علیہ وسلم ہجرت کر کے مدینہ جا رہے تو 13 سالہ جو مکی زندگی ہے نا وہ آخری سال میں آپ نے ہجرت کی سیدہ خدیجہ بھی اسی سال فوت ہوئی اور سردار ابو طالب حضور دے غمخار چاچا بھی اسی سال اگر کوئی کہے کہ حضور دی 40 سال عمر اور حضور نے اعلان نبوت کیتا ہے تو صحابہ اکرام نے کچھ نہیں کیتا تو بتائیں کہ 13 سال میں حضور نے جتنی مشکلات برداشت کی ہیں ان میں 200-250 جو مسلمان ہوا وہ کن کی محنت سے ہوا سوال بنتا ہے نا اس ٹائم تو فاطمہ تو زہرا پاک سلام اللہ علیہ کی شادی نہیں ہوئی مولا حسن حسین پیدا نہیں ہوئی مولا علی پاک کی شادی نہیں ہوئی آپ ان چیزوں پہ ذرا غور کیا کریں اصحاب کہتے ہیں ساتھی کو مثال ہے لوگ کی کہتے ہیں یار سیال کوڑ مدنی صاحب دا ٹائم لینا انہوں نے بڑے اچھے ساتھی نے مزمل صاحب وہ انہوں نے رہی دے کئی بندے بہت مولوی
حافظ شبیر صاحب نے میرے نام بڑا پیار کرتے تو بندے کہنے کہ یار او دا خاص ساتھی جڑا نا ملکے کلانچ فلانا بندہ خرمی فلائیں شہودی مدنی صاحب انہوں نے نام جان دے کتے بھی نام لائے ہو تم دسن کے ہے حضرات ساتھی کوئی بھی ہوگے دنیا عزت او دی کر دیئے جڑا اوکھے ویلے دا ساتھی دنیا او دی عزت کر دی جڑا آیا کہ جدوں حضرت عثمان نے کلمہ پڑھیا امیر ترین عثمان ہے تے عمر انہوں دی کم و پیش 30 تو لے کے 34 سال تے عروج حضرت عثمان دی مال حضرت ابو بکر صدیق جدو عمر کلمہ پڑھیا انہوں دی 38 سال عمر کنے سال حضور دی 40 اور 2 سال چھوٹے سے اور مکے چے عظیم تاجر سن حضرت ابو بکر صدیق ابو قحافہ دے نام تے جان دے سی انہوں دے والد دیکھ لو تسی اندے قحافہ دے پتر ادھر آئے ہن تسی ایمان نہ دسو اگر اسی 38 سال دے انسان دی محنت نو ضائع کریے اسلام دی بنیاد کتھوں لے کے چلا کہ بندے دے پیدا کرنے نا ہوتے بھی کیڑے لے کے ترے جنہ بھی اسلام نو اس ٹائم سپورٹ کیتی ہے بھئی کسے شخصیت دے مسئلے نال علم نال دلیل نال چوائس نال مشورے نال اختلاف ہو جانا او دے ایمان دا دشمن نہیں بنی بولو دے ایمان دا ایمان لا الہ الا اللہ نہ پکا ہے ایمان محمد رسول اللہ نہ پکا ہے صحابہ آپس سے کتنے مسائل چ اختلاف رکھتے سے مگر انہاں نہ کسی نے کفر دا فتویٰ لایا نہ کسی نے منافق دا فتویٰ لایا حضرت عبداللہ ابن عباس کہتے ہیں کہ نبی پاک نے اللہ نو دیکھا ہے اور معاشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کہہ دیا نے کہ نہیں معراج دی رات بھی حضور نے اللہ نو نہیں دیکھا انہاں قرآن دی آیت پیش کی تھی کہ اللہ دی ذات کو کوئی نہیں دیکھ سکتا آپ اتنے بیٹھے ہیں ماں حضور دے کارچ رہتی حضرت عبداللہ ابن عباس حضور دے چچا فضل ابن عباس مفسر قرآن عبداللہ ابن عباس مگر اختلاف ہویا کہ نہیں ہویا تے کہنے جنازے چھڑے نہیں کہے ملنا جلنا چھڑے بولنا جانا کھانا پینا اسی اتنیاں بڑیاں دیواراں کرتیاں نے کہ وہ 1500 سال پہلے دا کوئی مسئلہ اگر ان دا آپس چ اختلاف ہویا ہے تے اسی ایتھے مسلمان آپس چ دوار کر کے بیٹھے ہم میں جڑا نقطہ سمجھانا حضرت معاشت مضبوط عثمان غنی اور خوبصورت اتنے خوبصورت ایک دفعہ تھوڑا جا منہ تے کپڑا لے آتے جا رہے نے تے حضور نے فرمایا جڑا سونا جا بندہ جا رہا نا یہ جنتی ہے وہ انج کپڑا لیا سی تے ایک صحابی اگے گئے انہاں پکڑ کے نا مصطفیٰ وال چہرہ کیتا سونے اینو کیا ہے فرمایا ہاں اینو کیا کہ بندہ جاتا کتنی شان ہوئی ہن ذرا لفظ سننا ہے دولت مند بندہ پیسہ بھی دے دیتا ہے وہ چندہ لین جاؤ چندہ بھی دے دیتا ہے انہوں کہو اللہ دے رستے جان دے دے جان بھی دے دیتا ہے جذبات چاہ مگر انہوں کہوے نا کہ 2 دن دکان چھڑ کے تے میرے نال چالو انہیں کرنا ہاں پائی ٹائم نہیں میرے کرے صحابہ کون ہے جنہ اپنی چودر بھی واری اپنا قبیلہ بھی واریا اپنا جان بھی واریا اپنا مال بھی واریا اور پھر مصطفیٰ کو ساری زندگی اپنی زبان چو ہوتا بھی نہیں مانگیا ایک
روایت دکھائیں جدو پارٹی اقتدار چاہتی ہے کنے کارکن رسدے نے اچھی بولو رسدے نے نا بھی مینوں نوکری نہیں ملی مینوں انج نہیں ملیا میری گلی نہیں بنی میں اسی جت بھی گئے ہیں تو ساڈا کام نہیں ہوندا وہ سارے بولو کہندے حضرات چنگے بدر فتح ہوئی مکہ فتح ہویا صرف ایک روایت لا کر دکھاؤ کسی صحابی نے مصطفیٰ سے ناراضگی کا اظہار کیا ہو کہ ہن اقتدار مل گیا تے سانو سونے کوئی نوکری نہیں ملن دی تے سانو کوئی عہدہ نہیں ملن دیا لیاؤ سامنے محمد کے ساتھی دنیا دار نہیں ہیں ان کا ایمان ان کا اس لیول کا تھا کہ اللہ نے قرآن کا حصہ بنا دیا اے اچھی بولو تاڑا جو کردار گندہ ہے تے مسجد دے اشتہار چھ کسی دا نام پہنچنا انہاں آکھنا ہے دا نام کٹو ہے بچو ہے دا نام کٹو کیوں جی وہ دینج کرتا ہے چلیا تیرا میرا کردار گندہ ہے مسجد دے اشتہار تے نہیں اگلے چڑھن دیں دے تے رب قرآن چاہوے بار یہ اللہ قرآن جنہاں مثال دے رہا ہے بے نیاز دا قرآن دا والسابقون الاولون من المہاجرین والانصار فرمایا میرے نبی نو انج منو جویں والسابقون الاولون نے منی آئی میرے نبی نو انج منو جویں مہاجرین نے منی آئی میرے نبی نو انج منو جویں انصار نے منی آئی وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ میرے نبی نو انج منو جویں پہلے ایمان والیاں نے پہلے ایمان والیاں نے آج کتنے یعنی ساؤنڈ والا کس طرح بیٹھے ساؤنڈ والا اور چاند سامنے تھوڑی آواز کھول رہا میرا چاند آواز کھول جی میں خواجہ حسوالہ نے واب ڈالے نہیں کھولے ایویں تے نہیں نہ آندے بھی وڈے بندے دا بندہ نوکر بھی ہوئے نا تے دے بادشاہ جی نے نخرے ہوتے کہاں جی اگلے نے فون کرایا انہیں نیٹ بجا دیتی تے اسی فون کریے نا خواجہ صاحب مسجد دا سپیکر چلیا پرچا تو تانوں آکھا کہ نہیں چلاؤ بولو یا اپنے بندے نے کہا ٹرانسفارمر نہیں لگدا انہیں اٹھلی ہوتے لین تے اونا بھی کیسا گدر سنگی سگائیے اونا ٹرانسفارمر بھی پرائیویٹ بندے دا بناتا ہے اونا بنوایا بھی پرائیویٹ بندے دا پاتا ہے پیسے بھی پرائیویٹ کو کٹھے کرائے اور ساکم نصار دا اونا جڑا شراب سی وہ شہد بنا دیتا اے سرکاری ٹرانسفارمر اونا بندہ بھی پرائیویٹ بناتا کہ لو جی تڑیاں کھائی کٹھا پیار بھی ہوئی 80,000 بدلے جنہیں تسی دوست یار انہوں نہ لایا کر آوے میرے ہاتھ نو بجن دیا پتری تیرے چان مکن ادھر لا لیا کر جتنے بیٹھے یہ لفظ سنے آج ہاتھ کھڑے کر کے وعدہ کرو جنہاں دے کردار نو اللہ قرآن بنا دے تو میں انہاں دے کردار تے شک کریے تے مسلمان روان یار کردار نال بندہ کسی دے دل چ مقام کرتا ہے کسی دے گھر چ عزت باندھی کردار نہ باندھی مثال گھر چ 5 پتر ہوندے نے کنے کہ کر 4 کے کرتے نے پیسے پیو ایک نو پڑھاوندا کہ 5 نو گھر جڑے بہتے پیسے ہوندے نے کدے کول ہوندے نے ایک تیاں 3 4 ہوندیاں تے چابی ایک کول ہوندی بولو ایدا مطلب ہے گھر وچ بھی ایک ماں دا دودھ پی کے عزت کردار نال باندھی کچھ بولو عزت کردار نہ بندی نبی دے یاراں دا ہر کردار اللہ نے چنگا کیوں رکھیا وے 38 سال دی عمر حضرت ابوبکر صدیق دی ہے تے مولا علی پاک علیہ السلام نے فرمایا وے کہ یار دا مذہب یار تے ہوندا وے جس طرح دا یار ہوے اونج دیاں عادتاں ہوندیاں نے اونج دے او دے طور طریقے ہوندے نے اونج دے او دے رویے ہوندے نے عرض کرنا چاہ رہا وے ابوبکر دے کردار تے شک نہ کری 38 سال محمد دے نال گزارے نے
40 साल मेरे मुहम्मद दी उम्र है ते 38 साल हजरत अबू बकर सदीक दी उम्र है। एदा मतलब है मुसलमानों नबी करीम दे बचपन दा भी साथी है, लड़कपन दा भी साथी है, जवानी दा भी साथी है ते बुढ़ापे दा भी साथी है। जरा लफ्ज़ सुनने वाला है नबी दे यारां दा करदार बड़ा ऊंचा है। हजरत अमीरुल मोमिन सैयदना उस्मान गनी नबी ज़ुन्नूरैन रज़ी अल्लाह तआला अन्हु अर्ज़ करदा पिया वे 30 तो 34 साल दी उम्र दे दरमियान कलमा पढ़िया वे ते साडे मुंडे 18 दी 15 साल दे जवान हो रहे ने। अरब दे बच्चे 12-13 साल दी उम्र च जवान हो रहे ने। साडे ते 7वीं 8वीं क्लास दे बच्चे बालग हो रहे ने, 7वीं 8वीं क्लास दे बच्चे बालग हो रहे ने। ते अरब दे अंदर ते गर्मी बहुत ज्यादा है। अरब दे अंदर 10 साल दियां बच्चियां बालग हो रही ने, 12 साल दे बच्चे बालग हो रहे ने। मैनू जरा सोच के जवाब देवी कि 12 साल तो लैके ते 34 साल तक 2 गुना उम्र ज्यादा बन जाती है। पर तारीख ने लिखा वे हजरत उस्मान गनी मेरे नबी दे नाजी खानदान ना जुड़ना वे, आप दियां बेटियां दा खामद बनना वे, मुस्तफा दा दमाद बनना वे। हजरत 34 साल दी उम्र तक हजरत उस्मान ने कदी ज़िना नहीं कीता। जाओ तरीक उठाओ। 34 साल की उम्र तक गैर महरम औरत ना हाथ नहीं मिलाया, कलमा अजे पढ़िया नहीं। और अगली गल बड़ी वड्डी दसन लगा मैं हजरत उस्मान गनी किसी अगे अपने कपड़े किवें उतारनगे जेड़े घर दे वाशरूम दे अंदर अपने कपड़े उतार के गुसल नहीं करते सी। घर च वाशरूम तहारत खाना ही ओदे विच भी अपने कपड़े सतर ढांप के फिर गुसल करते सी। किसे पूछया उस्मान गल की है, कहंदे ने सारी दुनिया तो उस्मान नूं हया आंदा वे, जदों मैं तहारत खाने च जाना मैनूं अपने मालक कोलों भी हया आंदा है। सिर्फ मजे करदार बयान कर रहे हैं, मौलवी अपनी अपनी मर्जी नाल शहादत उस्मान बयान कर दे, मगर मैं मुठ बयान करने लगा कि ये शान मिला कैसे, ये करदार मिला कैसे है। हजरात बड़ा वड्डा जुमला है तारीख ने लिखा है। हजरत उस्मान गनी नबी पाक दे नाल जा रहे ने ते रस्ते च पानी आ गया ते अपनियां पिंडियां दे कपड़े उठान वास्ते सारे सहाबा ने इंज करके पकड़े ने ते अपने गोडियां तक पिंडियां नंगियां कर लियां ते पानी दे विचों लंघ गए। हजरत अमीरुल मोमिनीन नाजी मजलूमे मदीना शहीद मदीना हजरत उस्मान गनी ने अपने कपड़े उंजी नीचे रखे ने और पानी चो गुजर गए ने। मेरे नबी करीम दे यार ने सोनिया उस्मान कपड़े नहीं हटाए। मेरे नबी ने फरमाया मैनू पता सी मेरा उस्मान हयावां ते शर्मा वाला है, इन्हें कपड़े नहीं उठाने। पूछया उस्मान कपड़े क्यों नहीं उठाए? कहंदे सोनिया मैनू हया आंदा है, कोई उस्मान दी पिंडली भी ना वेख लवे। असी अद्धे अद्धे कच्चे पा के स्विमिंग पूल ते भजे फिरने, बनैना घर चलाइया ने असी घर च मावां भैणां दे अगे फिर जाने, लागे नौवां बैठियां ने असी बनैन गल च पाई है धोती बन्नी है पर भजे फिरने। वज़ा में तुम नसारा तमद्दन में तुम हनूद, ये है मुसलमान जिन्हें देख के शर्माए यहूद। हमारे घरों का हया किधर गया, किधर चले गया, ये किधर गया करदार। हाँ पानी च गुजरते पे ने कपड़े नहीं उठाए। तरीक ने लिखा है कि उस्मान ने जिस हाथ नाल नबी पाक नाल मुसाफा किया पहले दिन जदों कलमा पढ़िया है, जिस हाथ नाल मुस्तफा नाल मुसाफा किया है, तरीक ने लिखा है 84 साल दी उम्र च उस्मान दुनिया तो गए। 50 साल कलमे दी बैत च रहे नहीं, 34 साल च अगर कलमा पढ़िया होवे ते 84 साल दी उम्र च फौत होए नहीं। 50 साल उस्मान ने अपना सज्जा हाथ अपनी शर्मगाह नूं नहीं लगन दिता। किसी ने पूछा उस्मान गल की, कहंदे हथ मुस्तफा दे हत्थां नाल लगदा है। इतना हया सी हज़रत उस्मान,
اتنی پکیزہ جوانی، اتنا پکیزہ کردار۔ عرض کرنا چاہ رہا عزیزان من، حضرت عثمان غنی دی شان دا کوئی عام نہیں پہلو، میں بڑا خاص پہلو بیان کرنا پیا میں کہ کیسا نبی دا یار ہے۔ ایویں نہیں اللہ نے کہا رضی اللہ عنہم رضو عنہ، میں انہاں تے راضی ہیں کہ میرے تے راضی نہیں۔ اور میں تے ایک جملہ کہاں گا، علیہ السلام ایک دعا ہے۔ کئی بندے لڑ پیندے نے جی آل محمد علیہ السلام کو کہہ رہا۔ علامہ مزمل الدین صاحب نے جامع ممدیہ کجرا لے پڑھے، انہاں بخاری پڑھی، انہاں پوچھو امام بخاری نے جتھے بھی صحیح بخاری چالے بیت دا ذکر کتاب بزرگوں انہوں نے علیہ السلام لکھے آل محمد، جتھے بھی آل محمد دا ذکر انہوں نے علیہ السلام لکھے۔ بھائی علیہ السلام لڑائی نہیں دعا ہے۔ اور میں شیعہ نو بھی کہاں گا تسی چڑیا نہ کرو کہ جے کو حضرت امام حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ کہے تے تسی بھی جہالت دا مظاہرہ نہ کرو۔ جہاں جے ادھر علیہ السلام کہیے تے دعائیہ کلمائیں رضی اللہ تے سرٹیفکیٹ اے اللہ دے قرآن تو سرٹیفکیٹ کہ اللہ اے نہ تے راضی تے اللہ تے راضی۔ میں 1 ارب روپیہ نام دینا ہے، کنا 1 ارب، جیڑا کہتا نا رضی اللہ علیہ ہور نے تے علیہ السلام ہور ہے، میں انہوں 1 ارب روپیہ دینا ہے۔ صرف ایک گل ثابت کر دوے کہ صحابہ نو رضی اللہ کہنا جائز ہے تے آل محمد نو نہیں رضی اللہ کہنا۔ کیا حسن تے اللہ راضی ہویا تے پھیری جنت دی سرداری لبی ہے؟ حسین تے اللہ راضی ہویا تے پھیری جنت دی سرداری لبی؟ کدھر چلا میرا چان چھتی آجا چھتی چھتی پھون سن یہ دا نام کی سی عظیم اے دا قرم دا پرہا ہے۔ تھوڑا جا اگے ہوں گے تایا جی اگے آجا قسم لے لو کچھ نہیں کہنگا، تھوڑا جا اگے آجا آجو ہاں میرا چانا کیا دیکھنو میں توی میرے تو دور بیٹھے میرے کو کرنٹ کوئی نہیں گا، میں تو بڑا مٹھا جا مولوی، ویسے میں 1 ارب روپے دی چھال مار دیتی کیوں بھائی 1 ارب دی مولوی کلے تھا پیر نہیں رکھ دے، نہ کسے جواب دینا تے نہ عرب لینا، بولو بھائی نہ کہ جواب دینا تے نہ سارے بولو نا میرے چان مکھن سارے بولو۔ اچھا بھی آج جڑا میں شہادت عثمان بیان کرنی ہے، میں پہلے جڑیاں چیزاں بیان کر رہے ہیں بولو اس عثمان نو سمجھن واسطے چیزاں ضروری نہیں کرنی ضروری۔ تسی میرے تو پہلے بھی سارے علماء کو سن دے رہندے مگر آج بنیاد اپنے اندر لے کے جاؤ، ہاں یہ بنیاد لے کے جاؤ کہ بھئی آل محمد اپنے مقام پہ ہے اور صحابہ محمد اپنے مقام پہ، مگر صحابہ آل محمد کو ہم برابر کرتے ہی نہیں ہیں۔ صحابہ وہ ہیں جو ہر نماز میں کہتے ہیں اللہم صلی علی محمد و آلِ